مولا ظالموں کا ظلم ختم ہو اور کچھ شریف آزاد ہو جائے، بیت المقدس آزاد ہو جائے، مولا آزادی دکھا دے، آزادی دکھا دے، آزادی دکھا دے، کوئی محمد بن قاسم دے دے، کوئی طارق بن زیاد دے دے، کوئی ایوبی بھیج دے مولا بھیج دے، کوئی نور الدین زنگی بھیج دے مولا، قدس آزاد فرما، آزاد فرما، آزاد فرما، مسلمانوں کا قبلہ اول آزاد فرما۔